اصول قرآن نے دسیا ہے نہیں اصول کوئی اس اصول ورگا چن جنا بھی باویں اسین ہوئے پر نہیں حبشی دے پیروں دی دھول ورگا لکھاں باوا پہ جائے کسے بطول ورگا ایک لکھ تے چویں ہزار وچوں پر دے رسول کوئی میرے رسول ورگا ایک لکھ تے چویں ہزار وچوں پر دے رسول کوئی میرے رسول